دیو حسن نقشبندی کبولی شریف آپ تشریف فرمائیں. تو خوش آمدید ویلکم کہتے ہیں. نیچے بیٹھ جائیے یا تھلے بیٹھ جاؤ. دنان صاحب ایک منٹ میرے کو لاؤ کہ میں ترتیب دسو کی کرنا ہے. محفل آگے چلائیے سلسلہ مہربانی. تھلے بیٹھ جاؤ جی, مہربانی فرماؤ. سبھی نیچے بیٹھ جائیں آپ کی مہربانی. تھوڑا جب میں دسو تو سلسلہ چلائیے, مہربانی کرو جی, بڑی مہربانی. سالانہ عرس مبارک کے موقع پر خوبصورت ملا شریف قبلہ مصر سے جو ہمارے مہمان قاری قرآن تشریف فرما رہے ہیں, انہیں کو سماعت کرنا ہے. ٹھیک ہے جی. مولا کنیا نو تو بنا دے میں ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد. نعرہ تکبیر اللہ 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 قاری صاحب کو سماعت کرے. اللہ سنے کا پاک کلام سماعت کرے. اسٹینڈ گئے. اللہ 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 ایک اور مائک کو ذکر کے لیے بھائی صاحب جائیں, ذکر کے لیے مائک پکڑ لیں. اسٹینڈ لگائیں قبلہ قاری صاحب کو سوالوں. تھلے بیٹھ جاؤ بھائی جان, تھلے بیٹھ جاؤ بھائی جان, تھلے بیٹھ جاؤ, نیچے بیٹھ جائے جی. بسم اللہ. خوبصورت اللہ کے ذکر میں قاری صاحب کو سماعت کرتے مل کے سبھی کہیں گے اللہ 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 سیانے سیانے بندے ادنان قادری کہہ رہے ہیں اگے آجو مہربانی فرما کے. جڑے سیانے بندے ہونا, سیانے دنا بندے بیٹھے ہو, انہاں کے گزارش ہے بھائی جان اگے اگے آجو مہربانی فرما کے قاری صاحب کو سنیے. بالکل کوئی آدمی نہیں, مہربانی سیانے بندے اگے آؤ. ادنان صاحب تسی بھی بہو, تھلے بیٹھ جائے نالے مہربانی. آؤ مہربانی مل کے سبھی ہاتھ اٹھا کے کہیں گے جو حکم ہے وہ میں پڑھ کے قاری صاحب کو آواز دے رہا ہوں. سبھی کہیے اللہ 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 علیف اللہ چپے بوٹی مرشد من وچ لائی نفی اسباب دبانی بدیا ہر جائی اندر بوٹی مشک مچایا جان بھلاتے آئی جیوے مرشد کامل باؤ جے بوٹی لائی اٹھ فریدہ سنتیا تو چاڑو دے مسیح, اٹھ فریدہ سنتیا تو چاڑو دے مسیح, تو سکتار بچاج تیری ڈاٹے نال پری. چل بلیا چل اوتھے چلیے جتھے سارے اندے, چل بلیا چل اوتھے چلیے جتھے سارے اندے. نہ کوئی ساٹی ذات بچانے نہ کوئی سانو مننے, بولو جاگے چملے دستارا جاگے بحل بنارے صدا نکالے خون رشتے صدا یار
जाने दुनियादार कमीने कदर नबी दा जानन वाले सो गए विच मदीने कदर नबी दा बुलबुल जाने पाक दवाखन वाली कदर नबी दा गंज जाने मुर्दे खावन वाली टैगे चमले ते दस्तारा टैगे महल मनारे सदा नहीं रहने खून रिश्ते सदा यार सहारे आखिरी जुमला जेड़ा आया ढाइयां ने सदा याद नारे या मुस्तफा दे नारे जेड़ा बाजू नाले ने हाथ उठा के कहने टैगे चमले ते दस्तारा टैगे महल मनारे सदा नहीं रहने खून रिश्ते सदा यार सहारे इच्चे गले मेरे यारो दसो मार किनारे बल نحن ندعو لتلاوة القرآن القارئ الشيخ المقري الشيخ علي الشبراوي البنا من مصر الذي يقرأ القرآن معنا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. इधर भाई अच्छा भैया बराबर भैया सुनो ठीक है السلام عليكم ورحمة الله أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن إن للمتقين مفازا حدائق رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا
والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. بالسماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. بالسماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. الله أكبر ولله الحمد ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا
السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت إذا السماء انفطرت إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحور بعثرت علمت نفس ما قدمت وأخرت أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدريك ما يوم الدين ثم ما أدريك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين وما
الأمر يومئذ لله. الله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. لا اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. وربك الأكرم. وربك الأكرم الذي علم بالقلم. علم بالقلم. علم الإنسان. علم الإنسان. علم الإنسان ما لم يعلم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم بالقلم. علم الإنسان. علم الإنسان. علم الإنسان ما नारे तकबीर। रिज़ाने। हैदरी। नारे तहकीर। हैदरी। नाम है गुलाम है।
शहर की आमद, मक्की की आमद, मदनी की आमद, सोने की आमद, जरा ऊंची बोलो, जरा प्यार से बोलो, आया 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 ताजदार है खत्म नबूवत, ताजदार है खत्म नबूवत। بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان दो चला दो रहते गंगोली कादरी से खूबसूरत मदहासराई पेश करती है जनाब शराफत अली शराफत साहब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। माशाअल्लाह यार हजूर दी महफिल आए हो सरकार उन्हें बुलाते हैं जिन्हें तड़प होती है। शाहजहाँपुर से दिल महबूब की महफिल का महबूब से जाते हैं आते हैं वहीं जिनको सरकार बुलाते हैं तो ਤੁਹਾਨੂੰ सरकार ने बुलाया खुश हो जाओ। लो जी माशाअल्लाह बहुत ही प्यार करने वाले शख्सियत जनाब भाई अब्बास साहब, ज़ैद कादरी साहब, डॉक्टर असगर साहब और इमरान कादरी साहब, मोहम्मद अमीर साहब और अली मोबाइल। माशाअल्लाह इन पूरी टीम का मैं शुक्रगुजार हूँ। भाई सलमान साहब माशाअल्लाह इस घर दे विच असीं बैठे होने सांबा साहब ते अज वेखो हैं रंग लग गया जिन्हें कुल्ली सानू मिल जानी है बस जाना शहर मिल गए हैं। दुरूद पाक इस यकीन के साथ पढ़ने हैं कि हम पढ़ते हैं और मेरे आका मदीना पाक में सुनते हैं। कोई ज़बान खामोश ना रहे बच्चे तो लेके बुजुर्ग तक। सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। सारे तोड़ा सल्लल्लाहु रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। खुश नसीबी ने मेरा साथ दिया बचपन से मेरे होठों पे आका की सना बचपन से बताया अपन हालादा बताया अपन हालादा हालादा मंदिया नो गल लाना इते कम लजपाला दा जा लजपाल दा लड़ लगे हर जगह करे मंदिया नो गल लाना इते कम लजपाला मंदिया नो गल लाना कम लजपाला दा पड़ी सल्लल्लाहु अलैका या वसल्लम अलैका या हबीब
कल्ला। बहुत ही प्यारा कलाम है। ये सोचना नहीं कि लहर चली गई। खुदा दी कसम जिन्ना पाजी तड़प हाथ रख के कहना वो टूर जावांगे शहर मदीने, शहर मदीने, मदीने शहर मदीने टूर जावांगे शहर मदीने, सुख पावांगे शहर मदीने, सही महीने टूर जावांगे शहर मदीने, मदीने शहर मदीने, मदीने शहर मदीने, मदीने शहर मदीने, सुख पावांगे शहर मदीने, मदीने टूर जावांगे शहर मदीने, जाके मदीने फिर नहीं आना, जाके मदीने वो फिर नहीं आना, मर जावांगे शहर मदीने, मदीने टूर जावांगे शहर मदीने, मदीने शहर मदीने, मदीने शहर मदीने। खुदा दी कसम कई बंदे वेखे ने दुनिया ते खेमे ला के बैठे ने, साडे ते लोकां दे अपने घर हुंदे ने। ते शाहनगाह खूब अच्छा शेर लिखा ओ कुल्ले सानू मिल जानी है, कभी साथ कुल्ले सानू ओ मिल जानी है, बस जाना है जिन्हें वसना हाथ पकड़, बस जाना है शहर मदीने, मदीने टूर जावांगे शहर मदीने, मदीने शहर मदीने, मदीने शहर मदीने। ओ मैं तेने सा इन्हें जोगा, मैं तेने सा ओ लेके मैनू रात मदीने, मदीने टूर जावांगे शहर मदीने, मदीने शहर मदीने, मदीने शहर मदीने, मदीने शहर मदीने। नस्र मुक़द्दर जाके अपने, जाके अपने चमकावांगे शहर मदीने, मदीने टूर जावांगे शहर मदीने, मदीने शहर मदीने, मदीने शहर मदीने। एक कलाम बहुत प्यारा कलाम है, ਉਹਦੇ ਦੋ ਸ਼ੇਰ ਫਿਰ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦਾ ਉਰਸ ਵੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਏ, ਉਹਦਾ ਵੀ ਦਿਲ ਕਰਦਾ ਪੜੀਏ, ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੜਨਾ ਚਾਹੀਦਾ। सरदारियां मुख्तारियां, सरदारियां मुख्तारियां, बोलो सरदारियां मुख्तारियां, सरदारियां मुख्तारियां। सरदारियां
तशरीफ फरमाएं। मैं बिठा गया शामिल कहता हूँ यहाँ पे तनाज पढ़ने सरदारियाँ کوئی سیانا بندہ ہے کہ سارے بچے بیٹھے کی گل ہے کوئی سمجھو گا یہ اٹھا 10 بچیاں نے غلط گل کہہ رہے ہیں سرکار دی نعت پڑھ رہے ہیں اس طرح نہ کرو تہاڈی مہربانی 4-5 سال پہلے یہ جہاں چھڑے ہی نہیں ایڈا لمبا تھی آپ ہی گئے گئے لیکن نہیں آ رہے بہت سلسلہ بھی خراب کرتے مہربانی فرماؤ مہربانی مہربانی نعرے رسالت نعرے تحقیق نعرہ حیدری جناب عزت مآب خطیب اہل سنت سرمایہ اہل سنت علامہ ڈاکٹر پروفیسر محمد عرفان القادری صاحب الحمدللہ تشریف فرما فخر پاکستان خطیب اہل سنت سرمایہ اہل سنت خطیب بے بدل خطیب لسانی جناب علامہ حافظ محمد علی رضا صاحب ہماری مذہب کے معزز مہمان خصوصی جناب ڈاکٹر محمد اصغر صاحب آج تشریف فرما ہوئے ہیں بیت اللہ ڈاکٹر صاحب کو بھی خوش آمدید سلام ویلکم کہتا ہوں جی الحمدللہ قبلہ ڈاکٹر پروفیسر محمد عرفان القادری صاحب ڈاکٹر صاحب ہمیشہ خوش رہیں آباد رہیں آپ کے علاقے کا آپ کے گاؤں کا جو فخر ہے جی جناب غلام مصطفیٰ فردوسی سے الحمدللہ انتہائی شریف و نفس مخلص بھائی ہے جی اللہ پاک اللہ فردوسی سے محمد تنویر رضوی سے اور جناب سلمان صاحب ماشاءاللہ جی سویب سے لالا جی عدنان قادری صاحب جی بسم اللہ پڑھیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ سرداریاں مقتاریاں سرداریاں مقتاریاں
فیض عالم مظہر نور خدا راک سارا پیر کامل راک سارا پیر کامل کاملہ پیر رہنما رنگ داتا من رنگ داتا رنگ داتا رنگ داتا من رنگ داتا تیری جی ورس اس پر ہوگا پیر چنن شاہ صاحب الحمدللہ انہاں دے عرصے مبارک تے موقع دے سونے محفل پاک ٹھیک ہے جی غلام مصطفیٰ سے پڑھوں گے کہ یہاں تنویر ازویش ہے جی عزت میں آپ پڑھو سے جی بسم اللہ جو جاگ رہے ہیں ہاتھ اٹھائیں گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری جو حکم ہے جی وہ میں پڑھ رہا ہوں اللہ ڈاکٹر صاحب لاما صاحب تشریف فرمائیں معزز مہمان تشریف فرمائیں جی اسی سونے ابو بکر دے بھی نوکر آ سونے عمر دے بھی نوکر آ سونے عثمان دے بھی نوکر آ تے سونے علی دے بھی نوکر ہے جی مہربانی سارے ہاتھ اٹھاؤ گے اللہ غلام مصطفیٰ صاحب سلمان صاحب رضوی صاحب سہیب صاحب اللہ سب کو آباد رکھے اسی چارہ دے نوکر آ مجھے جس ذکر علی کا حکم ہے ہمیں پتا ہے جس نے جنت کی ٹکٹ دینی ہے اس کو جناب علی کہتے ہیں اس ٹکٹ پہ جس نے مہر لگانی ہے اس کو جناب ابو بکر صدیق کہتے ہیں جڑا گھروں ہاتھ لے کے جیب ڈیرا چاچا ہاتھ اٹھا سکتا ہے پھر بچہ بھی ہاتھ اٹھا سکتا ہے جوان بھی ہاتھ اٹھا کے کہہ سکتا ہے نعرہ حیدری سارے ہاتھ اٹھا کے کہیں گے حیدر حیدر شاہ ہے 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 من کردا سینہ سڑدا عاشق دا سینہ ٹھڑدا من کردا سینہ سڑدا عاشق دا سینہ ٹھڑدا او کسے وجال نہ ہڑدا جڑا حیدر حیدر کردا حیدر حیدر شاہ ہے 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 آدم پیکر میں دم میں جب سو میں ہر سو میں بخشیم میں سامان میں بادل میں بارش میں گرم میں ہنوں کی چمکتی آنکھوں تاروں سے بڑے آنکھوں میں ایمان کی ہر گلشن میں پورم میں علی پرچم میں پتھر میں علی دامن میں قرآن اٹھا کر کہتا بسم اللہ کے دامن میں علی چاہے چرچ علی بھرے کر علی حق علم علی غمدی جب سید سرور ہاتھی رہبر مردم سب شیر علی ساتھ سنجا کر بچا کر پیر علی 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 موجود من موجود من پاک سخی سلطان علی سرتاج سہاگ عقیدے ہر مومر کا ایمان علی ہر آیت کا مفہوم علی مقصوم علی میرسان علی الماس علی ہی داغو ہر مرجان علی سب نبیوں کا سردار میرا جسم علی میری جان علی من کنتا مولا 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 میرے نبی نے مولا میں جس کا مولا علی اس کا مولا ہم سب کا مولا ہے تیرا مولا ہے میرا مولا ہم سب کا مولا چاروں کے اندر پنجاں کے اندر دساں کے اندر بارہ کے اندر سملک کے اندر دل کے اندر میرے دل کے اندر ہم سب کا مولا دی حاضری ہے درود پاک سجاد کھڑا کرو ذرا سارے پورا مجمع اینی ذرا سجاد کھڑا کر کے میرے آقا نے درود پاک پڑھو پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم پڑھو سارے رضوی صاحب تھوڑا سائڈ سے
ਤੁਸੀਂ ਵੀ ਹੱਥ ਚੁੱਕ ਲਓ ਹਾਂ ਪੜੋ ਹਾਂ ਸਾਰੇ
करना है मेरे भाई लाल बादशाह आए ने हुक्म किया है हाल दिल किसको सुनाए आपके होते हुए हाल दिल किसको सुनाए आपके होते हुए हाल दिल किसको सुनाए आपके होते हुए या रसूल अल्लाह क्यों किसी के दर पे जाए आपके होते हुए क्यों किसी के दर पे जाए आपके होते हुए अपना जीना अपना मरना बस इसी चौखट में अपना जीना अपना मरना बस इसी चौखट में अपना जीना अपना मरना बस इसी चौखट में तो सुनियो हाथ छोटे करो जरा क्यों किसी के दर पे जाए आपके होते हुए क्यों किसी के दर पे जाए आपके होते हुए मैं गुलाम कौन कौन गुलाम है मुस्तफा बैठा है हाथ जरा कर लेता है मैं गुलाम मुस्तफा हूँ ये मेरी पहचान है गुलाम मुस्तफा हूँ ये मेरी पहचान है भाई लाल हम क्यों मेरे पास आए आपके होते हुए मेरे पास आए आपके होते ना पूछिए कि क्या हुसैन है इसके बाद इजाजत है मेरा हुसैन है न पूछिए कि क्या हुसैन है खुदा के दी का नाम खुदा खुदा के दी का नाम खुदा हर इब्तदा की इब्तदा करम की इंतहा हुसैन है मेरा हुसैन है मेरा बादशाह हुसैन है मेरा हुसैन है ऐसा बादशाह हुसैन है मेरा हुसैन है मेरा बादशाह हुसैन है अरे जो कोई हमसे भी किसी का मजाल है जहां में है लिहाज
بھی سر بلند تھا جی ٹھیک ہے عدنان صاحب حسین آج بھی سر بلند ہے ڈاکٹر اسد صاحب الحمدللہ ہمیں پتا ہے جس نے دین بچایا ہے اس کو جناب مولا حسین کہتے ہیں سلمان صاحب ڈاکٹر صاحب اسی مصرے میں جو عرص مبارک ہے بابا جی پیر چاندنی کا سرکار ٹھیک ہے جی ہے کہ پیر فقیر دی بارگاہ وچ تار وٹ لئیے اونچی بولی جانے مٹی ہو کے مٹی وچ بہ رہی ہے مٹی اپنی کدی کھولی جانے 14 طبقت رکھ دے خبر مرشد رت ہو کے ساکی نو روندی دا نہیں اپنے مرشد ہو کے غلام سجن داتا صاحب دے ہو کے غلام سجن داتا صاحب دے ہو کے غلام سجن ثابت قدم رہیے پھر کبھی ڈولی دا نہیں ہاتھ اٹھا کے انہاں جملیاں چی قبلہ داتا صاحب دی بارگاہ جی حاضری پیش کر کے نا کہ نالے انشاءاللہ قبلہ جس طرح حکم ہے انشاءاللہ آواز دینے سارے ہاتھ اٹھا کے کہیں گے جی اللہ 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 رب نے لکھاری داتا صاحب دی رب نے لکھاری داتا صاحب دی آئی سواری داتا صاحب دی رل مل مستو جشن مناؤ آئی سواری داتا صاحب دی رب نے لکھاری داتا صاحب دی ساتھ پیاری داتا صاحب دی رل مل مستو جشن مناؤ آئی سواری داتا صاحب دی چھیڑے پاسے انسان بہن اہلوں نے ساری داتا صاحب دی نعرہ حیدری ایک کاری سارے کہن گے حق آگے ساتھ آجے ساڈا نبی نور ہے سارے کہنے حق کے ساتھے نعرہ رسال جناب علی رضا حضرت علامہ مولانا حافظ محمد علی رضا حضرت کر کے دوروں ہی علی رضا صاحب جناب عزت ہاں جی ہاں جی علامہ صاحب نے علی رضا صاحب نے کیا جی محنت کرا تھا عدنان صاحب کو جی دے پر ہوگی مدد ہے شوگر بڑی جاتا ہے جلدی ہوگی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری واسطے رہو عدنان ساڈا ویر ساڈا بھائی ہے جی ٹک ٹاک تے بڑا وائرل ہو گیا جی ہر پانا کلام پڑھدا ماشاءاللہ جی إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے مل کے پڑھیں الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين بعد الصلاة والسلام واجب الاحترام سامعین محترم اللہ تبارک و تعالیٰ کا لاکھ شکر ہے کہ جس کی توفیق خاص سے ہم اللہ اور اس کے رسول کے ذکر کی محفل کے اندر بیٹھے ہیں رب کائنات ہم سب کا مل بیٹھنا اپنی پاک بارگاہ میں قبول فرمائی یہ بھائی جو ساؤنڈ والے ہیں ایک کو ختم کر دے میں نے بس چند باتیں کرنی بھائی عدنان نے پروگرام کو ماشاءاللہ یہ سجایا ہے باقی جتنے بھی رفقا ہیں ساتھ اللہ تمام کا حصہ قبول فرمائے میرے بڑے بھائی علامہ حافظ علی رضا قادری صاحب خطیب پاکستان میں پورے پاکستان کے اندر خطاب فرماتی ہیں وہ 10 بجے کے بیٹھے ہوئے ہیں تو میں بھی خطاب نہیں کروں گا ہم انہوں کو دعوت دیں گے تو جتنے بھی احباب آئے ہیں ماشاءاللہ بھائی جیسے دوست ڈاکٹر اسد صاحب وہ بھی ساتھ آئے ہیں جتنے بھی مہمان دوروں نزدیک سے آئے ہیں سب کو خوش آمدید کہتے ہیں لیکن دعوت سے پہلے ایک دو باتیں سن لیں یہ محفل اللہ اس کے رسول کی محفل ہے یہ کوئی تماشا نہیں ہے یہ کوئی تماشا نہیں ہے اللہ اس کے رسول کی محفل ہے اور جو ہم جہاں کریں گے ہمیں روز قیامت اس کا اجر ملے گا تو جو ادب والا ہوتا ہے وہ بامراد ہوتا ہے
बाअदब बामुराद, बेअदब बेमुराद। इस वास्ते जब इस तरह की महफिलें होती हैं तो अल्लाह के फरिश्ते आते हैं। क्या होता है? अल्लाह के सारे बोले क्या होता है? अल्लाह के फरिश्ते आते हैं। जो फरिश्ते आते हैं तो वो रहमत बरसाते हैं। तो आगे से ये ना हो कि हम कोई इधर को जा रहा है, कोई इधर को जा रहा है। अदब के साथ बैठे जितने भी मेरे भाई, मेरे दोस्त, बेटे खड़े हैं, सबसे गुजारिश है उनकी तशरीफ रखें। सारे नीचे बैठ लें, बड़े हैं छोटे हैं, सारे बैठे नीचे। अभी खिताब शुरू होना है, कुरान पढ़ा जाएगा, हदीस पढ़ी जाएगी। वो जो पीछे अब आप खड़े हैं उनसे भी गुजारिश है कि आप पंडाल के अंदर आएं। जितने बाअदब होकर बैठेंगे, इस्लाम का पैगाम, कुरान का पैगाम, तौहीद का पैगाम और नबूवत का पैगाम बआसानी जो है वो आपकी तरफ मुंतकिल होगा। वो अशार पढ़ के याद रखें, हम सुन्नी हैं, अहले सुन्नत व जमात। हमारा अकीदा कुरान के मुताबिक है, हमारा अकीदा हदीस के मुताबिक है और हमारे इस्लाफ जंगों में लड़ते रहे हैं, अपनी जानी नाम मुस्तफ़ा पे कुर्बान करते रहे हैं। आज भी ये महफिलें, प्रोग्राम इसलिए करवाई जाती हैं हमारे दिलों के अंदर जज्बा पैदा हो। अगर कोई हमारे सहाबा के ऊपर को बात करे, हम दिफाए सहाबा पे कुर्बान हो जाएं, नमूसे रिसालत पे कुर्बान हो जाएं, नमूसे मुस्तफा पे कुर्बान हो जाएं। ये जलसे, ये महफिलें हमें सिखाती हैं हमारे अंदर गैरत पैदा हो, हम मस्जिद के नमाजी बन जाएं, दुरूद पाक पढ़ने वाले बन जाएं। अगर महफिल करवा कर भी हम नहीं बदलते तो फिर महफिल का क्या फायदा। इस वास्ते जितनी अदब से बैठेंगे उतना ही आपकी जो खाली झोली है वो रहमत से माला माल होगी। हदीस पाक है मेरे करीम की जो शान है रब बयान करते हैं, फरमाया कि लौला का लमाम अखलक़तुल अफलाक, ए महबूब अगर मैं आपको ना बनाता तो मैं ये आसमां भी ना बनाता। सारे बोले सुभान अल्लाह। फरमाया महबूब अगर मैं आपको ना बनाता, ये शान मुस्तफ़ा है, ये मकाम मुस्तफ़ा है। हम खुशबख्त हैं कि मुस्तफ़ा के गुलाम हैं। बड़े बड़े पैगंबर ये आरज़ू करते रहे कि हम गुलाम मुस्तफ़ा बन जाएं, लेकिन साहिबो इतना मकाम वाला नबी, इतनी शान वाला नबी, इतनी अजमत वाला नबी, हम उनके गुलाम है। और गुलाम वो होता है जो आका का ताबेदार हो। जितने हम अदब से बैठेंगे, अभी अल्लामा साहब खिताब फरमाएंगे, मैं ज्यादा वक्त नहीं लूंगा, खिताब अभी उनका होगा। जितने अदब से सुनेंगे यकीनन हम जब मर जाएंगे ये महफिल कब्र के अंदर काम आएगी, हशर के अंदर काम आएगी। जो हदीस पाक सुना रहा था, फरमाया कि महबूब आपकी शान ये है, ये आसमान जो मैंने बनाया है आपकी खातिर बनाया है। अगर मैं आपको ना बनाता अपना रब होना ज़ाहिर भी ना करता। फरमाया लौला कलमा अज़हरतु रबूबिय्या, अगर आपको ना बनाता अपना रब होना भी ज़ाहिर न करता। तो शायर कहता है अगर मुस्तफ़ा ना होते तो फिर क्या होता। शायर कहता है कि फत उठा के नारे तकबीर, दोनों हाथ उठा के दीवानों की तरह नारे रिसालत, नारे रिसालत, नारे तहकीक, ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत। कितने तुझे महफिल सुन ले चलो पिछले और मैं एक गुजारिश करांगा आप अगे भी और मैं पर्दे के अंदर मामा भैना आप भी सुन रही हैं कि कम अज कम सानू अपनी औलाद की तरबियत इंदी करनी चाहिए कि जो इंदिया जगह पे आके बहन तो लोग दूर वेख के कोई देखने वाला आखे कि किसी मां ने अदब सिखाया है, अब्बे ने अदब सिखाया है। मेहरबानी फरमानी है तुसी फिर मेरे करीब करीब आ गए हो। इन्नी सोहबत भी चंगी नहीं होती साड़ी। और दूर चलो, मेहरबानी करो। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन व अला आलिहि व अस्हाबिहि व अहले बैतिहि व औलियाए मिल्लतिहि अजमाइन। अम्मा बाद फाऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इहदिना सिरातल मुस्तकीम
अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा। दुरूद पाक सलाम। अल्लाह रब्बुल इज्जत दी हम्द व सना हुजूर नबी पाक सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दे हुजूर हदिया दुरूद व सलाम दा नजराना अकीदत पेश करन तो बाद नहायत वाजिब एहतराम काबिल एहतराम अजीज़ान नज़ीबाकार अज दी ये खूबसूरत महफिल जिक्र औलिया इस जगह ते इनकार पजीर है जिहदे अंदर मैं और तुसी इत्थे जमा होए दुआए अल्लाह करीम साडा इत्थे जमा होना अपनी बुलंद बारगाह अंदर कबूल व मंजूर फरमाए। बड़े इज्जत के लायक, बड़े एहतराम के लायक, बड़ी मोहब्बत फरमान वाली शख्सियत कारी डॉक्टर मोहम्मद इमरान साहेब आबी तशरीफ फरमाने और जितने अहबाब तशरीफ फरमाने बड़े मोहतरम उल मुकाम डॉक्टर मोहम्मद असगर साहेब, भाई मोहम्मद अदनान साहेब जिन्होंने रल के सोने नबी ने इस महफल को सजाया जिहदे अंदर मैं और तुसी जमा होए दुआए अल्लाह करीम साडा इत्थे जमा होना अपनी बुलंद बारगाह अंदर कबूल फरमाए। साडा वैसे कोई कसूर नहीं, असीं 10 बजे दे आके इत्थे बैठे हां। कोई इंतजामिया दी गल है कि उन्हां सानू इस टाइम दिता है, कोई इंतजामिया दी मर्जी है, वरना असीं 10 बजे दे आके इत्थे बैठे हां और सानू टाइम ही है कि 10 बजे तुहाडा खिताब असां शुरू करवाना है। और कल मैनूं तकरीबन 8:45 बजे आ गई सी कि जल्दी आ जाओ, सिर्फ तुहाडा इंतजार है। असीं इत्थे पहुंचे हां ते असीं फिर इंतजामिया दा इंतजार करते रहे हां कि सानू किस टाइम देना है। बहरहाल चंद गल्लां समाज फरमाओ जेड़ा मौजू मेरे जिम्मे लगाया। असी अल्हम्दुलिल्लाह नबी पाक दी हर निस्बत दे नाल प्यार करन वाले हां, हर निस्बत दे नाल अदब करन वाले हां, मोहब्बत करन वाले हां। हुण तुसां मेरा रौंद नहीं पाना, कसूर मेरा नहीं, कसूर जिन्हां दा है तुहानू मैं अर्ज कर छड़ी है। हुण तुसां मेरा साथ देना तो सुभान अल्लाह फरमानी है, ऐन नहीं बस मोहब्बत फरमा लेनी है। मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़न वाले वली वली कौन होता है जिहदे बारे फरमाया गया वली वो होता है जिन्होंने वेखिया रब याद आ जाए। सुभान अल्लाह। वली वो होता है जिन्होंने वेखिया रब याद आ जाए, जिन्होंने वेखिया भंग याद ना आए, चरस याद ना आए। वली होए जिन्होंने वेखिया खुदा याद आ जाए। क्योंकि वलियां की शान मैं अर्ज करनी है। और कल परसों और चौथ यानी 18, 19 और 20 सफर मुजफ्फर हजूर दाता साहब अली अजमेरी रहमतुल्लाह अलैह आप दा उससे मुबारक और 25 सफर मुजफ्फर आला हजरत अजीमुल बरकत मुजद्दिद दीन व मिल्लत अशा इमाम अहमद रजा का फादले बरेलवी रहमतुल्लाह अलैह आप दा उससे पाक और वलियां की शान का बयान करनी और दसना है वली आंदे किन्नू ने, वली आंदे किन्नू ने। मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ना लियो। हदीस कुदसी है, हदीस कुदसी कितों आख्या जांदा है अलामा साहब मेरे तो बेहतर जानते हैं, इल्म विच भी मेरे तो आला, अमल विच भी मेरे तो आला। जितने उलमा होर भी बैठे ने मैं सारियां दे नामां तो वाकिफ नहीं, मैं नहीं जानदा पर हुजूर सारियां को जानते ने। हदीस कुदसी कितों आख्या जांदा है कलाम रब दा होवे तो जुबान मदीने वाले मुस्तफा दी होवे, कलाम रब दा होवे ते जुबान मदीने वाले मुस्तफा दी होवे। रब ने फरमाया कि जदों मेरा कोई बरगुजीदा बंदा नवाफल पढ़ के मेरी इबादत करके मेरा कुर्ब हासिल कर लेंदा है फिर मैं रब ओदे हाथ बन जाना वा। हाथ ओदे होंदे ने पर ताकत खुदा दी हुंदी है। फरमाया जदों कोई मेरा बंदा मेरा कुर्ब हासिल कर लेंदा है फिर मैं जनाब आला ओदी अखां बन जाना वा, ओदी जुबान बन जाना वा, बोलदा हो गई है पर ताकत खुदा दी हुंदी है। मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ना लियो। असी वली किनू मानने आ, साडा कीदा की है, साडा नजरिया की है। साडे नजदीक वली होए जिसकी हर हर अदा सुन्नत मुस्तफा ऐसे पीरे तरीकत पे लाखों सलाम। साडे नजदीक वली होए जिसकी हर हर अदा नबी पाक दी शरीयत के मुताबिक होए। मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ना लियो। जरा सुनना मैं बुनियादी गल्लां जरा कर लवा। वली किनू आंदे ने, वली दा मुकाम की है एक आदत के खिलाफ काम नबी को होवे ते ओनू मौजज़ा कहंदे ने। सुभान अल्लाह। आदत के खिलाफ अगर कोई ऐसा काम जेड़ा बंदा अंदर समझ नहीं आउंदी अगर वली को सादर होए ते ओनू करामत आंदे ने। हजरत सुलेमान अलैहिस्सलाम आपका काफिला जारी है, थोड़ी दूर एक चूटी ने
کلام کیتا انہیں آکھیا جلدی دے نال اپنے گھراں وچ وڑ جاؤ سلمان نبی دا قافلہ آ رہا ہے کتے پیراں چ کچھ لیا نہ جاؤ حضرت سلمان علیہ السلام نے جدو گل سنی ہے چونٹی دی آپ جناب والا مسکرا پے نے کہ چونٹی کلام پہ کر دی ہے اور ایک چونٹی کلام کرے اللہ دا نبی سنے بندہ کہندا ہے اے گل منن چ نہیں ہوندی میں کہیا قرآن آکھیا ہے مننی پینی ہے اے قرآن نے آکھیا ہے مننی پینی ہے دوسری گل سماعت فرمانا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو 309 سال اصحاب کہف والے غار کے ستے رہے تے دروازے دے اگے کتا بیٹھا رہا انہاں دا جسم ہی خراب نہیں ہویا انہاں دا جناب اعلی کوئی چیز بھی خراب نہیں ہوئی 309 سالاں تو بعد جدوں جاگے انہاں نے پوچھیا گیا کتنی دیر ستے ہو انہاں آکھیا ایک دن یودا بعض حصہ آدھا دن یودا بعض حصہ لیکن ستے نے 309 سال میں دسنا ہے چاہنا ہاں جیڑا 309 سال بنی اسرائیل سے بھلی اگر حال اندر ستے ہوئے انہاں دا جسم خراب نہیں ہوندا اور جنہاں دا غار اندر جسم خراب نہیں ہوندا رب مزار اندر انہاں دا جسم کیوں خراب ہو رہے گا لیکن اصحاب کہف جدو آپ جننے لوگ 7 نے تے 8واں کتا ہے 8 نے تے 9واں کتا ہے لیکن سننا جدو غار کی طرف آ رہے ہیں کتا مگر انہوں نے پتھر مارے کتے نو انہاں کیا پیچھے ہو جا بھونکے گا ظالم بادشاہ نو سارے بارے پتہ چلے گا لیکن ذرا چپ لے سننا کتے بھی آکھیا ہوئے گا میں او کتا نہیں جڑا ولیاں نو بھونکے میں او کتا نہیں جڑا ولیاں نو بھونکے اج بندے ہو کے ولیاں نو پہ جاندے نے ولیاں نو بھونکدے نے لیکن او کتا ہو کے ولیاں دے نال ٹر پیا ولیاں دے دروازے تے بہ گیا قرآن نے آکھیا کتا جنتی ہے ولیاں دے بوئے تے بیٹھا ہے اور ذرا جملہ سننا دل کیتا انج بازو بلند کر کے ثبوت دینا اپنے جاگنے دا کہ کتا ولیاں دے بوئے دے کے بیٹھ جائے او جنتی ہے کہ بندہ ہو کے ولیاں دے بوئے کے بیٹھ جائے رب انہوں جنت کیوں نہیں عطا فرما سکتا لیکن گل یہ کہ یقین پکا ہوئے آج کئی ایسے بےمان مارکیٹ دے اندر آگے وہ بیچارے کام پلمبری دا کر دے ہوندے سن پھر انہاں آکھیا نہیں یہ کام نہیں لوکاں کو دین سکھائیے لیکن کوئی 4 دن کسی استاد دی مار کھاتی ہوندی تے پتہ ہوندا انہاں مارکیٹ دے اندر آ کے بھی آکھیا بابے شے کوئی نہیں میں کہ ڈوب کے مر جا بابے شے کوئی نہیں اودے مگر لگا نہ لیا وی یہ کوئی رٹ لائی ساڈے استاد جی میں کہ اپنا استاد تے ویکھو نا بابے شے کوئی نہیں میں کہ اودے منن والے بھی کل ابے نو گھروں کڈ کے آکھن گے ابا شاہ کوئی نہیں اماں شاہ کوئی نہیں لیکن بابے نہیں شاہ ہے آج بھی میرے بابا جی حضرت امیر المجاہدین دی تصویر آج بھی فیس بک تے لگا تے پتہ چلے بابا کتنی شاہ ہے پتہ چلے بابے شاہ کی نہیں ہے لیکن ذرا جملے سننا بنی اسرائیل حضرت سلیمان علیہ السلام آپ کے کول ملکہ بلقیس آ رہی ہے آپ نے سارے انہیں جمع فرمایا کون ہے جڑا ملکہ بلقیس کا تخت لے کے آئے گا فرید جن آیا انہیں آکھیا جی میں لے کے آواں گا میں کتنی دیر اندر انہیں آکھیا جی مجلس ختم ہون تو پہلے فرمایا نہیں یہ تو بھی پہلے چاہیے یہ تو بھی پہلے چاہیے میں قرآن نے بیان کیتا حضرت اسد بن بڑکیا کھڑے ہوئے حضرت سلمان علیہ السلام دے امتی اللہ دے ولی کھڑے ہوئے اسد بن بڑکیا کھڑے ہوئے حضور میں لے کے آواں گا تخت فرمایا کتنی دور لے کے آئے گا علامہ صاحب جان دے رہے 1 مہینہ دور مسافر تے تخت پیا ہویا ہے بعد نے لکھیا 2 مہینے دور مسافر تے تخت پیا ہویا ہے بعد نے لکھیا 3 مہینے دور مسافر تے تخت پیا ہویا ہے میں آکھیا کئی ہزار میل دور وہ تخت پیا ہویا ہے حضرت اسد بن بڑکیا کھڑے ہوئے اللہ دے نبی جی میں لے کے آواں گا فرمایا کتنی دیر چ لے کے آئے گا اللہ دے نبی جی آگے جب تو پہلے تخت تمہاری بارگاہ کے اندر لے کے آواں گا جیڑا رب حضرت اسد بن برخیہ نو انی طاقت عطا فرما سکدا ہے ایمانداری نہ دسو اپنے یار دی امت وچ حضور داتا صاحب نو کتنی عزت عطا فرمائی ہوئے گی عطا فرمائی ہوئے گی لیکن ذرا سننا جڑے خطبے اندر میں آیت کریمہ پڑھی آیت کریمہ ہے 5 وقت دی نماز میں پڑھا تے تاں سنی پڑھے تے تاں شیعہ پڑھے تے تاں وہابی پڑھے تے تاں دیوبندی پڑھے تے تاں ہر ایک نماز پڑھدا
ہے نماز اندر سورت فاتحہ پڑھتا ہے سورت فاتحہ اندر پڑھتا کی ہے اہدنا الصراط المستقیم یا اللہ سانو سیدھے رستے تے چلا صراط مستقیم تے چلا کیڑا رستہ انعمت علیہم یا اللہ وہ رستے تے چلا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے جنہاں تے تو اپنا انعام کیتا ہے وہ رستے تے چلا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے میں دعا نماز پڑھا تے ہوئی پڑھنا سنی پڑھے تے ہوئی پڑھتا ہے وقتی پڑھے تے دعویٰ ہی کرتا ہے یا اللہ انہاں دے رستے تے چلا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے شیعہ پڑھے تے ہوئی آندا ہے یا اللہ انہاں دے رستے تے چلا جنہاں تے انعام کیتا ہے دعویٰ سارے کرتے ہیں اور وہ دیکھنا دے وے اپنے دعوے وچوں سچا کیڑا ہے اپنے دعوے وچوں سچا کیڑا ہے جے فرنٹ سیٹ والے سبحان اللہ نہیں فرما سکتے تے اٹھ کے پیچھے جاؤ پچھلے والے جگہ کے دیو اے مہربانی فرماؤ منڈیاں دا حق زیادہ ہوندا ہے تسی چپ کر کے بیٹھے ہو پھر کی بنے گا ذرا سننا انعام کینا تے کیتا تے دعوے دعویٰ سارے کرتے نے پر سچا کون ہے اے ذرا سننا سبحان اللہ فرماؤندے ہو میں دعا کرنا جڑا قرآن سننا سے سبحان اللہ آکھے رات جا کے سوئے تو میرے پیر علی دی زیارت ہو جائے چلو میں بڑی دعا دینا جڑا اور اچھی سبحان اللہ آکھے رات جا کے سوئے میرے پیر ابو بکر دی زیارت ہو جائے اللہ بھی کوئی دو چار بندے ہلے بھی رہ گئے میں دعا کرنا جڑا ہے جات چوک کے دعا کرے سبحان اللہ آکھے رات جا کے سوئے مدینے والے مصطفیٰ دی زیارت ہو جائے مسلمان بھائیو ذرا سماعت فرماؤں جانا رب کائنات نے فرمایا مالک کائنات نے فرمایا اہدنا الصراط المستقیم ہر بندہ جناب اعلیٰ یہ جدو نماز پڑھتا ہے دعا دے اندر ایک ہوئی آندا سورت فاتحہ اندر ایک ہوئی آندا ہے آندا مولا مینوں ہونا دے رستے تے چلا جنہاں تے تو اپنا نام کیتا ہے مینوں سیدھے رستے تے چلا او رستے تے چلا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے او ذرا سننا رب نے انعام کنا کنا تے کیتا ہے مسلمانوں اللہ دا قرآن آتا ہے من النبیین والصدیقین والشہداء والصالحین فرمایا اساں نبیاں تے انعام کیتا ہے اساں صدیقین تے انعام کیتا ہے اساں شہداء تے انعام کیتا ہے اساں صالحین تے انعام کیتا ہے او ذرا جملے سنیا جے مسلمان بھائیوں انعام کیتا ہے نبیاں تے پہلا طبقہ نبیاں دا دوجا طبقہ صدیقین دا تیسرا طبقہ جناب اعلی شہداء دا چوتھا طبقہ صالحین دا اور میرے جملے ضائع نہ کرنا جڑا جملے سنیا جے وہ جیسے لوگ ہیں نے جڑے جناب اعلی نبیاں دے طبقے تے جناب اعلی اعتراض کردے نے کئی ایسے نے جنہاں کلمہ مدینے دے تاجدار دا پڑھیا ہوئے آندے نے نبی نو معاذ اللہ دیوار دے پیچھے دا پتہ نہیں ہے نبی مر کے مٹی ہو گیا ہے معاذ اللہ میں آکھیا دعویٰ کیتا سا پر اپنے دعوے دے اندر جھوٹا نکلیا ہے محبت پوری طرح نہیں کر بیٹھ کیتی ہے کدے اندر نبی نو دیوار دے پیچھے دا پتہ نہیں ہے کدے اندر نبی مر کے مٹی ہو گیا ہے معاذ اللہ پر ایک سنی ہے جڑا بول کے آندا ہے رب ساری کائنات بنائی ہے حضرت محمد مصطفیٰ دے صدقے بنائی ہے رب ساری کائنات بنائی ہے پر یار دے صدقے بنائی ہے وہ جیسے لوگ سن جنہاں دعوت کیتا یا اللہ سانو ہونا دے رستے تے چلا جنہاں تے اپنا انعام کیتا ہے تے نبیوں تے اعتراض کرنے شروع کر دیتے ہیں سب تو بڑی ذات نبی دی ہے وہ تے اعتراض کرنے شروع کر دیتے ذرا جملے سننا مسلمانوں پر ایک سنی ہے جڑا کہندا ہے ساری کائنات بڑی تے مدینے والے دا صدقہ بنیا ساری کائنات بنی تے حضور دا صدقہ بنیا اور ذرا اگلے جملے سنیا جے دوسرا طبقہ صدیقین دا ہے دوسرا طبقہ صدیقین دا ہے اوے سجنا پتہ نہیں جملے سن کے کیڑا بولے کیڑا چپ رہ جائے دوسرا طبقہ جنہاں تے رب نے اپنا انعام کیتا ہے صدیقین دا طبقہ ہے نبیاں رسول اللہ تو بعد ذرا جملے تے غور کرنا نبیاں رسول اللہ تو بعد لوکاں وچ جان سچیاں وچ جان سچیاں دا جیڑا ایمان او دا نام صدیق اکبر ہے وہ ہستی دا نام حضرت صدیق اکبر ہے لیکن جدو صدیقین دا ٹائم ہے صدیقین والے طبقیاں دی واری آئے وہ جیسے لوگ نے جڑے میرے صدیق اکبر نہ پہنچے ہیں
ایسے لوگ نے جڑے نبی دی آل نہ پہنچے. میں آخیا دعویٰ کیتا سنے پر دعوے وچ سچا نہیں رہا. سچا ایک سنی جڑا بول کے آندا ہے آندا سن لو اسی نبی دے سارے یاراں نال پیار کرن والے ہاں. پھر سارے یاراں وچوں میرے نبی دا یو یار ہے جڑا غارے یار نظارے یار جیڑا غارے یار نظارے یار. مسلمانوں آپ سن تیسرا طبقہ وہ جناب اعلی شہیداں دا ہے جنہاں تے رب نے اپنا انعام کیتا. دعوے سارے کردے نے یا اللہ سامنے ہونا دے رات چلا جنہاں تے اپنا انعام کیتا ہے. پھر تیسرا طبقہ جناب اعلی شہیداں دا ہے. اوے سجنا ایمانداری دے نال حضرت فاروق اعظم شہادت علی موت ملی ہے. حضرت عثمان غنی نے شہادت علی موت ملی ہے. حضرت مولا علی نے شہادت علی موت ملی ہے. کچھ حضرت فاروق اعظم نے مان لیا سائڈ تے نکل گئے. عثمان غنی نے مان لیا سائڈ تے چلے گئے. اپنے دعوے وچ جھوٹے نے بعد ایک سنی جڑا سارے پیار کر کے آندا ہے آندا سن لو سانو نبی دی ہر نسبت نال پیار ہے. چوتھا طبقہ صالحین دا ہے. ہن ذرا جملے سننا. چوتھا طبقہ صالحین دا ہے جنہاں تے رب نے اپنا انعام کیتا ہے. او سجنا جدوں سانو صالحین دی جناب اعلی صالحین دی جناب اعلی جماعت ویکھی ہے اس جماعت وچوں کتے سانو داتا صاحب نظر آئے کتے حضور مہر علی نظر آئے کتے پیر جماعت علی نظر آئے کتے حضور جناب اعلی حضرت بابا فرید الدین گنجے شکر نظر آئے. صالحین دی جماعت وچوں کتے سانو بریلی دا بابا نظر آیا ہے کتے بغداد دا شہنشاہ نظر آیا ہے. اسی ساتھ کئی ایسے ہیں جڑے آتے ہیں بابے شاید کوئی نہ بزرگ دے کچھ نہیں سکتے لیکن اسی ہونا بھی آنے اور سن لو اے اللہ دے ولی نے اے یوں نے جنہاں تے رب راضی ہے رب دا یار بھی راضی ہے جنہاں تے رب راضی ہے رب دا یار راضی ہے جنہاں نے اپنے مرشد کریم دیاں زیارتاں ہو جاواں او تے جدھر جدھر جان گیا. حضرت صفی سلطان باہو رحمت اللہ علیہ آپ دا جملہ ضرور آکھن گے اے تن میرا کہ چشم باخوابے مرشد ویکھنا چشم ایک کھولا ایک اتنا ڈٹیا صبر آیا میں غور کی دے والا ہاتھ کھڑیا کر کے مرشد کو صبر کر کے سارے مل کے آنکھوں
سارے کیتا پر سچا کون ہے؟ سچا کون ہے؟ سنی۔ سچا کون ہے؟ ہاتھ کھڑا کر کے آپ کو سچا کون ہے؟ سچا کون ہے؟ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنا لیو، ذرا جملے سننا۔ ولی دی شان کی ہے، ولی دا مقام کی ہے۔ جڑا نماز چھڈن والا ولی کوئی نہیں، جڑا قرآن تو دور ہے وہ کوئی پیر نہیں۔ ڈھڈ پیر ہو سکتا ہے پر پیر نہیں ہو سکتا۔ ساڈے نزدیک ولی پیر ہوئے جدا شریعت نہ تلک ہے، جڑا بیٹھا ہوئے مریداں دے وچ۔ کئی مرید بھی، میں سارے دی گل نہیں پر میں جدوں ڈھڈ پیر دی گل کرا تو سمجھ جانا 2 نمبر پیر دی گل پہ کرنا، 1 نمبر دی نہیں۔ ہوں تے مارکیٹ کے 10 نمبر بھی آ گئے۔ اج بھی کئی ایسے لوگ نے، ساڈی سرکار بڑی پہنچی ہوئی ہستی ہے۔ میں کیا پہنچی ہوئی ہستی کس وجہ سے ہے؟ سال ہویا حضرت صاحب نہاتے ہی نہیں، پہنچی ہوئی ہستی نے ہے ساڈا انہاں دا کوئی تعلق نہیں۔ جڑا بیٹھا مریداں وچ ہوئے نماز دا ٹائم ہو جائے تے آندے نے اسی مدینے پڑھنے آ، اوتھے بیٹھ کے آندے نے سانوں بھوک لگی ہے تے کھانا دیو۔ میں کیا اس کمینے نوں آکھو کہ تو نماز مدینے پڑھنا ہے تے روٹی بھی مدینے جا کے کھا رہا ہے، روٹی بھی اوتھے لبدی ہے۔ ستے بندے نوں معافی ہے، جاگدا بندہ سبحان اللہ آکھے۔ ساڈی انہاں نال گل ہی نہیں۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا دیو۔ میں تے قبلہ اس جمعے میں ایک گل عرض کیتی جمعے دے خطاب اندر، علامہ قاری عمران صاحب میں ایک گل عرض کیتی، گل کی سی میں کیا آج محفلوں دے اندر بڑے بڑے اشتہاراں تے زیر صدارت لکھی جاندی ہے فلاں پیر طریقت رہبر شریعت، فلاں پیر طریقت رہبر شریعت، فلاں پیر طریقت رہبر شریعت۔ میں کیا زیر صدارت دی نال انہاں دی تلاوت بھی لکھ دیو، اگے تو بہتے غائب ہو جان گے انشاءاللہ۔ انہاں دی تلاوت دی نال لکھو، پتہ چلے گا کیڑا پڑھیا لکھیا ہے، کیڑا نبی پاک دی شریعت باغی ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو، لیکن شریعت چلے کون؟ آپ پڑھ میرے داتا صاحب کی شریعت، آپ پڑھ داتا حضور دی سیرت۔ ولی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو، حضور داتا صاحب علی ادویری رحمت اللہ علیہ آپ نے غزنوی تو چلے، غزری تو چلے، آپ لاہور اپنے پیر و مرشد حکم سے تشریف لے کے آئے۔ وہ جو ہے لاہور اپنے پیر و مرشد حکم سے تشریف لے کے آئے، لیکن میں ولی دی گل دساں ولی کون ہے ذرا سننا۔ میں علامہ صاحب کو سوال آندے ہویا عرض کرنے لگا، حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ آپ کا جدوں وصال دا وقت قریب آیا، آپ نے وصیت کی تھی، وصیت کی تھی، ذرا جملے سننا۔ اے جے ولی، اے نے ولی کامل، وصیت کی تھی، وصیت کی تھی کہ میرا جنازہ او پڑھائے جنیاں کدے اثر دیاں سنتے غیر موقدہ بھی قضا نہ ہوئیاں ہون۔ میرا جنازہ او پڑھائے جنیاں شادیاں غیر موقدہ سنتا بھی قضا نہ ہوئیاں ہون۔ میرا جنازہ او پڑھائے جنی نماز تہجد بھی کدے قضا نہ ہوئی ہوئے۔ ذرا جملے سننا۔ حضرت بختیار کاکی رحمت اللہ علیہ دا وصال ہویا، جنازے تے لوکاں دا ہجوم ہے، اعلان ہویا ایک مرتبہ تواڈے وچوں کیڑا ایسا حضرت صاحب دی وصیت ہے میرا جنازہ او پڑھائے جدیاں اثر دیاں پہلیاں سنتاں دی کدے قضا نہ ہوئیاں ہون، عشاء دیاں پہلیاں سنتاں دی کدے قضا نہ ہوئیاں ہون۔ میری نماز جنازہ او پڑھائے جدیاں جناب اللہ کدے نماز تہجد بھی قضا نہ ہوئی ہوئے۔ اعلان ہویا سارے خاموش، دوسری دفعہ اعلان ہویا سارے خاموش، تیسری دفعہ اعلان ہویا سارے خاموش۔ آپ کا ایک مرید اس وقت کا بادشاہ نواز شمس الدین تمشے اگے آگے آکھیا جاندیا جاندیا حضرت صاحب نے میرا راز بھی فاش کر چھڑیا ہے، ورنہ میں اپنا راز کسی نوں دسنا نہیں سی۔ حضرت صاحب میرے سے وصیت کر کے گئے سن، او میں ہی جدیاں کدے اثر دیاں سنتاں بھی قضا نہیں ہوئیاں، عشاء دیاں سنتاں بھی قضا نہیں ہوئیاں، جنہیں کدے نماز تہجد بھی قضا نہیں کیتی، میں انہاں دا مرید ہاں۔ ایمانداری نہ دس کہ مرید دی شان آلا ہے تو پھر پیر کی بھی شان آلا ہوئے گا۔ جب
مرید اتنی شان والا ہے تو پھر پیر دی کی شان ہوئے گی. اور ذرا جملے سننا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنا لیو. حضور داتا صاحب لاہور آیا, ڈیرا لایا اپنے راوی دے کنڈے تے. جیڑی گجر برادری ہوندی سی نا, انہاں مائیاں نے صبح صبح جانوراں دا دودھ دونا تے سر تے رکھ کے تے راجو جوگی نو دے کے آنا. تے مائی ایک دن ایک جا رہی ہے, حضور داتا صاحب نے آکھیا آج اماں دودھ مینوں دے جا. بڑا آکھیا جی نہیں, اسی دودھ تے راجو جوگی نو دینے ہاں, تے اسی نہیں تانوں دینا. راجو جوگی نو دودھ نہ دیتا تے جانوراں دے تھنا چ خون نکلے گا, اسی تانوں نہیں دینا, اسی انہاں نو دینا ہے. حضور داتا صاحب نے آکھیا اماں ایک واری دودھ دے کے تے جا. اے صرف علی نہیں, اے نبی دی عالمی نے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنا لیو, حضور دی قدم میں چاہ کے بہنا لیو. ذرا جملے سننا. حضور داتا علی اجویری رحمت اللہ علیہ آپ نے آکھے اماں تو دے, پھر کرم ویکھی کرم ہوندا کہنجے. حضور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنا لیو, حضور دی قدم میں چاہ کے بہنا لیو. ذرا جملے سماعت فرمایا جائے. حضرت حضور داتا صاحب جدو راوی دے کنڈے تے آ کے ڈیرا لایا, حضور داتا علی اجویری رحمت اللہ جدو راوی دے کنڈے تے آ کے ڈیرا لایا ہے. یہ جناب والا صبح ہوندی ہے, اور دودھ لے کے راجو جوگی نو دے کے آندیاں نے. حضرت داتا صاحب نے کمائی نو آکھیا نہیں اماں دودھ سانو دے دے. بھائی نے آکھیا نا نا, جا راجو جوگی نو دودھ نہ گیا ساڈے گھر جانوراں دے تھنا وچ خون نکلے گا. میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو, حضور دی قدم میں چاہ کے بیٹھا لیو. ذرا جملے سننا. حضور داتا صاحب نے آکھیا اماں اج دودھ سانو دے جا. میں کوئی عام نہیں, میرا نانا نبیاں دا سردار ہے, میرا بابا علی ہے, میں نسل بنولا انہیں رسولا. بھائی دودھ دے کے چلی گئی ہے. حضور داتا صاحب نے دودھ دیتا ہے, بھائی چلی گئی ہے. یہ کیا ہے جانوراں اگے زیادہ دودھ دینا شروع کر دیتا ہے. اللہ کے ولی کی کرامت ہے, میں اگے نالوں زیادہ کرم ہو گیا ہے, اگے نالوں زیادہ گل بن گئی ہے. اور بھائی نو جناب والا بھائی نے عورتاں نوں بھی دسیا, انہاں آکھیا نہیں بیبیو میں دودھ راجو جوگی نو دے کے نہیں آندی. راوی دے کنڈے اللہ دا ایک ولی بیٹھا ہویا ہے, بڑیاں شاناں والا, بڑیاں عظمتاں والا, بڑیاں رفاتاں والا, بڑیاں شاناں والا. جداں دا دودھ اونوں رنگ دوڑاں نو دے کے آئے ہاں, جانوراں دا دودھ اگے نال وسیع ہو گیا ہے. میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو, حضور دی قدم میں چاہ کے بہنا لیو. اور سارا دودھ حضور داتا صاحب دی طرف آندا ہے. راجو جوگی پریشان ہو گیا, حیران ہو گیا ہے کہ میرے کو دودھ بہت زیادہ آندا سی, ہن پتہ نہیں کی گل بنی ہے. کسی نے راجو جوگی نو جا کے آکھیا ہے او سن لے راوی دے کنڈے تے ایک اللہ دا ولی بیٹھا ہویا ہے. راوی دے کنڈے تے اللہ دا ایک ولی بیٹھا ہویا ہے, بڑیاں شاناں والا, بڑی عظمتاں والا. سارا دودھ یونا تک پہنچ جاندا ہے. راجو جوگی جلدی کران حضور کو سیادم بہ جو بھی تھلے تسی کیوں کھڑے ہو گئے پھر بہ جو. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنا لیو, حضور دی قدم میں چاہ کے بہنا لیو. ادھر راجو جوگی حضور داتا صاحب بلایا, انہیں آکھیا فقیرہ ٹر جا ورنہ میں منتر پڑھ کے کر دیاں گا, انج کر دیاں گا. داتا علی اجویری رحمت اللہ علیہ آپ نے فرمایا سن لے ایتھے میرے اسائے اپنے سرکاراں دے حکم تے لائے, اپنے سرکاراں دے حکم تے لائے نے. میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لو, ذرا جملے سننا. راجو جوگی نے منتر پڑھے تے ہوا وچ جڑنا شروع کر دیتا ہے. انہیں آکھیا میرے کول بڑا کچھ ہے, لیکن جدو ہوا وچ جڑدا پیا ہے حضور داتا صاحب اپنی جُتی نو حکم دیتا ہے, فرمایا جائے تو تھلے لے کے آ. بڑیاں مباریاں پیا مارتا ہے, جائے تو تھلے لے کے آ. مسلمان بھائیوں جُتی حضور داتا صاحب نے سر سے بجنا شروع ہو گئی ہے. ادھر حضور داتا صاحب دی جُتی اور راجو جوگی دے سر سے بجنا شروع ہو گئی ہے. جدو جناب اعلیٰ تھلے آیا ہے حضور داتا صاحب کے قدموں میں چاہ کے آندا ہے, آندا حضور مینوں معافی دینا, تسی بھی سچے پر
جو ہوگی سی جدو کلمہ پڑھیا ہے پھر شیخ ہندی کے نام تو مشہور ہو گیا اج بھی حضور داتا صاحب دے قبر تے حاضری دین جاؤ قبر دی جانب شیخ ہندی دی قبر اج بھی اوتھے موجود ہے جڑے داتا صاحب دے خلیفہ بنے نے مسلمانوں دسنا چاہنا وا اسی انہاں ولیاں دی گل کرنے ہاں جنہاں نبی دی شریعت واسطے جنہاں نبی دی شریعت دا پرچم بلند کیتا ایک جناب اعلی قدم حضور دی شریعت نہ گائے گیا تو نہ پائے گیا اسی انہاں ولیاں دی گل کر کے اسی آنے ہاں دیکھو جے حضور دے غلاماں دی نشان ہے میرے نبی دی کتنی شان ہوئے گی یہ شان ہے سرکار خیال میں کیا ہوگا ہر کوئی فدا ہے دل دے دیدار پڑھنا لے آخری جملے سنو میں گفتگو ختم کرنے ہوں ولی وہ ہے جس کی ہر ادا سنت مصطفیٰ ایسے پیر طریقت پہ ایسے پیر طریقت پہ ایسے پیر طریقت پہ لاکھوں سلام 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 آقا کریم صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنا لے ولی کون ہے اسی انہوں نہیں مانتے جڑے میلے آتے کتیاں دیا لڑائیاں کران وہ ولی نہیں ہو سکتے جڑے گھوڑیاں دیا ریساں لوان انہوں نے منن والے اسی نہیں جڑے جناب اعلیٰ ڈھول بجان دے بڑا کچھ کرن اسی انہاں دے منن والے ہاں جنہاں ایک قدم ہی نبی دی شریعت دے خلاف نہیں اٹھیا جنہاں دا ہر قدم نبی دی شریعت دے مطابق اٹھیا ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو ذرا سننا ولی دی شان کی ہے ولی دا مقام کی ہے حضور داتا علی اجمیری رحمت اللہ علیہ آپ نے لاہور اندر آ کے سب تو پہلے اپنے مسجد تعمیر کرائی آپ جدو مسجد کو تعمیر کروا رہے ہیں وہ لوگوں نے آخیا جی تہاڈی مسجد دا قبلہ ٹھیک نہیں سمت ٹھیک نہیں قبلے دی سمت تہاڈی مسجد دا قبلے دی سمت ٹھیک نہیں جدو مسجد تعمیر ہو گئی حضور داتا صاحب نے سارے دعوت دیتی مایا آؤ ساڈے مگر نماز پڑھو جدو نماز پڑھی آپ نے فرمایا اعتراض کرنا لیو کی آندے سو ساڈی مسجد یہ دا قبلے دا ایک سمت درست نہیں قبلے دی طرف ذرا نظراں اٹھا کے دیکھو تو صحیح جدو سارے نے نظراں اٹھائیاں تے سامنے کعبہ نظر آ گیا ہے مایا جدو کوئی ساڈا پورا باسل کر لیندا ہے پھر اسی اودی اکھاں بن جاندے ہاں اسی اودی زبان بن جاندے ہاں اسی اودے ہاتھ بن جاندے ہاں ساریاں گلاں مکاؤ تے میں گلی گلی جا کے ہر کوچے جا کے اے کوئی اعلان کر کے آنا وا سونیا اسی تواڈے نال پیار کرن والے تواڈی یار نال پیار کرن والے تواڈے اصحاب نال پیار کرن والے تواڈے ہر غلاماں نال پیار کر گئے اسی تے گلی گلی جا کے کوئی آنے سونیا سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول جنی تقریر کرنی سی میں دل سے پتھر آ کے کر دی تھی اج خدا بھی جملے پڑھو ہو سکتا ہے کسی بھی زبان نکلے ہوئے جملے قبول ہو جاتے سارے دا بیڑا پار ہو گئے یہ کوئی آنکھوں نہ سوا تیرے ہمارا یا رسول اللہ سوا تیرے
یا رسول تمہارا یا رسول اللہ سدا وسیلہ میں تیرا مدینہ یا رسول اللہ اٹھے ہوئے غریباں یا رسول اللہ یقین پہ ہر عاشق گر بشری بلاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے یا رسول اللہ سردیاں دیاں راتاں فیض آباد دا چوک ایک بابے جڑا چل نہیں سکدا پیچھے تے بہن والا بابا سردیاں دیاں راتاں اس چوک اندر کھلو کے بھی نعرے مارے یا رسول اللہ دے نعرے مارے لوگ آخیا بابا یہ سیٹاں لے جا کے پیچھے ہو جا بابا بول کے آیا چلے ہوئے ہو تسی لیٹ ہو گئے ہو میرا سادہ سودا نبی دے دربار میں تو ہو گیا اور سیٹاں دی گل پہ کر گئے ہو تختے سب غریب وہ تھوکتے لگا ہو جائے گا آقا تیری گلی بابا ٹھنڈا دیا راتیں اتھے نعرے مارداریا نبی پاک نے پھر جدو نبی دے نعرے مارے سائیاں کانڈ لگن نہیں دیتی ایک منظر منارے پاکستان ویکھیا اے فقیر نماز جنازہ اندر شرکت بھی کی تھی میں ویکھیا اپنے مسلک والے تے اپنے غیر والے مولوی بھی اتنے پہنچے میں آخیا بابا ساڈا بابا سنیا جائے تسی کیوں آئے ہو تانوں کی ہویا ہے انہوں نے آخیا حضرت جی بابا بنے پایا پر جدوں بولدا سی سچ بولدا سی گلاں چنگیاں کردا سی ایتھے بیٹھ کے بھی اسی نعرے نہ ماریے تے پھر میں کی کہہ سکنا وا میں تے گلی گلی جا کے سونیا سوا تیرے نہیں کوئی ہمارا رسول اللہ میں تمہارا تمہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ میں تمہارا بابا جی دی
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ میں دے بیانا وا سونیا میں تیرے نام دیا دیوا صداواں یا رسول گل مک گئی ہے آخری لمحات نے کسی بھی زبان چ میرے آقا دا نام لکھیا قبول ہو جائے سارے دا بیڑا پار ہو جائے بل کے آخو سونیا میں تیرے نام دیا دیوا صداواں یا رسول کدے رسول جڑا سرکار دے نعرے ماردا ہے پھر ساری گل لگانے دین پھر کرم فرما چھڑ دین پھر انہاں دی گل بن جاندی ہے اے سجنا میں عرض کرنا چاہ رہا ہاں جدوں کسے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نعرے مارے جنے آ کے نبی پاک دی عزت پیرا بھی دیتا ہے زمانے والے ویکھیا رب نے شان کتنی عطا فرمائی ہے رب نے عزت کتنی عطا فرمائی ہے حضرت بابا جی رحمت اللہ علیہ آپ جس جگہ سے بھی جانا آخیا سن لو تواڈے نال ساری گل نہیں ہے اساں کلمہ تواڈا نہیں پڑھیا اساں کلمہ زہرا دے بابے دا پڑھیا اوے تے سارے ویکھیا ہے بابا جی کتنے نہیں گئے ہیں اے خیا آخیا ہے انہیں جانا انہیں جانا انہیں مانا نہ رکھا ویسے کا انہیں جانا انہیں مانا نہ رکھا ویسے کا للہ حمد للہ حمد دنیا سے مسلمان گیا للہ حمد دنیا سے مسلمان گیا للہ حمد بس انہیں جانا انہیں مانا نہ رکھا رسے کا بابا جی انہیں پرچے بھی ہوئے ہیں پھر کی بنیا اینا کچھ ہویا کی بنیا آپ فرماندے نے پڑھنا کی ہے بس انہیں جانا ایک بڑی حال کے بڑا گفتگو مک گئی انہیں جانا انہیں جانا انہیں مانا نہ رکھا ہے اسے کا للہ حمد میں دنیا سے مسلمان میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو وہ ولی کامل سن زمانے والے بھی آخیا ہوئے واقعی ہوئے او بابا گلاں جڑیاں اور یقین منو ہے ممبر رسول تے بیٹھا میں قسم خدا دی چوک کے کہنا آج بھی رات دی تنہائی دے اندر جس بندے دی تقریر سن کے اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے وہ بابا خادم حسین رضوی رحمت کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو زندگیاں ستھریاں گزارو زندگیاں پکیدہ گزارو پھر ویکھنا زمانے تے عزت کیسی ہوندی ہے پھر ویکھنا مقام کیسا ملدا ہے پھر اونا ولیاں دے مگر لگنا جن کی ہر ادا سنت مصطفیٰ جیڑا بیچارہ آپے پٹری تو لتھا ہوئے گا انہیں مریداں نو کنج پٹری تے چاڑنا ہے انہیں مریداں نہ کنج بیڑا جناولا پار کرانا ہے اونا دی
دی گل انہاں دے حق تے بیعت کرو بیعت کرنی ہے تے پیراں نو مننا ہے ولیاں نو مننا ہے تے انہاں نو منو جن کی ہر ادا سنت مصطفیٰ کتے نچان والے ولی نہیں ہو سکتے ہیں ککراں دی لڑائیاں کران والے ولی نہیں ہو سکتے کتیاں دی لڑائیاں کران والے ولی نہیں ہو سکتے ولی کون ہے جدا تعلق قرآن نال مصطفیٰ دے فرمان نال اللہ رب العزت دی بارگاہ اندر دعا اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے وما علینا الا دعا منگو آمین اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا انني في بحر هم مغرق بيد ساحل لنا شغالنا يا رب العالمین ہم سب کو یہاں پر مل بیٹھنا اپنی بارگاہ میں قبول فرما دائما فرما ہماری ذریعہ نجات بنا ہم سب کے سینہ سے اپنا معاف فرما آئندہ نیک عمل کرنے کی توفیق عطا فرما بار بار یہ بیت اللہ کی ذات نصیب فرما بار بار مدینہ شریف کی یاد نصیب فرما یا رب العالمین جو بیمار ہیں ان کو شفا کلی عطا فرما پریشان حالوں کی پریشانی کو دور فرما روزگار عطا فرما یا رب العالمین جن احباب نے محفل پاک کے لیے حصہ دیا کوشش کی سب کا حصہ دینا کوشش کرنا اپنی بارگاہ میں قبول فرما